الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين صدق الله مولانا العظیم. یا الہی جب تک کہ جسم میں میرے جان رہے تجھ بے صدقے تیرے محبوب پہ قربان رہے. میں رہوں یا نہ رہوں مگر تمنا ہے دل کی دین احمد ہو اور عزت قرآن رہے. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں ڈال لو تو کہ محمد کی غلامی کا. محمد کی آمد ہے بشیرا نذیرا فصلوا علیہ کثیرا کثیرا. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہ دے نیک بانے وے اللہ سونے دی مہربانی تھئیے. راتاں تا اپنے کئی لنگھن تے جانے کئی لنگ سن لیکن اے رات کتنا اپنے واسطے سونی ہے جو کچھ دیر این واسطے جاگ دے بیٹھے سے بھائی اللہ تے سونے اللہ دے نبی دی شان سنو آکھو چا سبحان اللہ. سونی محفل بیٹھے سے اللہ دے فرشتے اپنے رلے ہیں کوئی خاص غرض نہیں محض تبلیغی اصلاحی پروگرام ہے. اللہ قبول فرماوے ہی سارے دا ثواب سارے مسلمانے کو تے بالخصوص اللہ سونا ساڑے بزرگ حبیب خان سائیں دی روح کو پہنچا دے وے سارے چاکو آمین. کوئی دنیا دی اتھا کراپا کو غرض نہیں. میں صرف دعا واسطے حاضر تھے. ہم اون بندے دا سر نال بڑا پیار ہے ایک دفعہ بیچارے عید دے واسطے گھنن واسطے آئے کار تے او میرا گھر آگلیوں نے لیکن نصیب دی بات میں اگو کہنا ہم تعلق ہا موقع تے اطلاع سا کو نہیں مل سگی. میں کچھ دی پہلے آمنا حوال مجبوری تھی گئی ہے. اللہ ہون ساڑی حاضری قبول فرمامن تو آڑی حاضری بھی قبول فرمامن. کوئی لمبی دیر تو آکو نہیں بلہاونا جیڑیاں آیاتاں میں پڑھیں ہنیں دا مختصر لفظی میں ترجمہ کرے ساں وال انشاءاللہ بھائی جان کنو ایک بھائی نظم پڑھ سوں سن سوں اور دعا چا کرے سوں. اللہ پاک ہی دا آپ کو پورا پورا بدلہ عطا فرمامن آکو چا آمین. بابا جڑے ویلے ماں نیک ہوئے اولاد الحمدللہ آپ نیک ہوں دیئے. ایک مشہور واقع ہے آدن اللہ دے نیک بندے کٹھے تھے بیٹھے ہن تے وہ آکھن بیٹھے سی جوان امام ہوں دن
جوان نبی ہوندن، جوان مجاہد ہوندن. بی بی رابعہ بصریہ جو سنیا وہ آکھے وے با یزیدہ کیا بیٹھے آدھے وے. انہیں آکھے اساں یہ تذکرہ پہ کریں دوں عورت جتنا بڑا مقام حاصل کر ونجے اے نبی نہیں بڑھ سکتی. بی بی رابعہ جواب دیتا وے سچ آکھے وے جتنا تساں آپ دی تعریف کرو اساں نبی بنتا نہیں سکدیاں لیکن نبی جان پال اساں نہیں رہاں جیسے آکھو سبحان اللہ. ہاں بھائی اے ماں جڑ ویلے ماں ہوئے خدا دی قسم وال جھولی وچ اللہ دے ولی پل دے پہ ہوندن. تساں نہیں سنیا کیونکہ میری بھیڑی بھی تشریف فرمائن. کچھ گالیں انہیں واسطے کچھ گالیں تہاڈے واسطے اللہ قبول فرماوے. آخر او تم ماں ہئی ایے مولوی دے مدرسے دا کونڈا کھڑکائس. مولوی صاحب شدہ باہر گئے. اما آکھے وے مولوی صاحبہ میرا پائے مر گئے میں بیوہ عورت ہاں اے میرا پتر یتیم ہے مہربانی کر ای کو اپنے مدرسے داخل کرا. اے وقت دنیا دا دستور ہے یتیم لوڑے لنگڑے شدے مدرسے میں تے چنگے چوکھے اڈے. اللہ صحیح نے قبول کریں دے ہی نے معذوریں کو. او مسیح تے چاکے ماں اندھے کو بلہی ام دیے اندھا دے وے میں ملک دا کاری حنیف باڑوے سا آکھو سبحان اللہ اچھی چی آکھو چا سبحان اللہ. ہاں صحیح اے میرے اللہ دی وانڈے. او صحیح جڑے ویلے اما گھنے یہ یتیم بال کو او آکھے صحیح میرے بال کو داخل کرو میں کھٹڑا ہی نہیں دے سکتی میں بستر ہی نہیں دے سکتی میں ادھر روٹی پانی نہیں دے سکتی. اگو مولوی آکھے اما بال بھیجن تہاڈا کام ہے لوکاں دے اگو بوتھیاں چبیاں کرتے چندے مانگ تے انہیں دے کھٹڑے بسترے تے انہیں دے مکان تے انہاں دے قرآن دا انتظام کرنا ول ساڈے ذمہ ہے. صحیح بال اندر آگے ہاں یتیم لیکن دیکھ صحیح شالا اے جی ماں ہوئی آکھ آمین ول اللہ سے تے کو بال بھی اے جھاڑے وے آکھ چا آمین. او بھی کہیں دے جائے ہوندن سمجھیں دے تا لال بڑے کھڑے ہوندن تے جی کو نکیاں لا دیتے سے 5 روپے وانجا بشائے گی دیا او آدھا گھنٹہ ٹی وی ڈیٹھی اس بیٹھی ولا بلی روپے دے بلور کی دیا دیا وہ بلور تکھے دوں او تا کہیں دا جایا صحیح. او بلور دے پیسے جو کانن بلواڑے دے گوگڑے پٹیں دائیں وہاں کہ عادت پوری کرنی ہے تو ہی کو قرآن دا یار بڑھاویں. ہاں مسیح تے گھنا میں ہاں اے جو سیانا تھے پیوا دے جولتے کو ڈاڈے دا گھر دکھالا لاکھ واری دکھا ماں دیے جولتے کو نانے دا گھر دکھالا اما ہی کو لاکھ واری نانے دا گھر دکھا لیکن سیانا تھی وے اندی انگل کنو پکڑتے مسیح تے گھن گئے کرو آکھا کرو جولوے تے کو تیرے اللہ دا گھر ہی دکھا لوں مہربانی کرو کوئی سیانے تھی وہ سارے ترقیاں ہیں اے ترقی بھی کروں آکھو چاہے انشاءاللہ. وہ بال کو پکڑی آیا کر انگل کنو آکھے ابو کڈے تو آکھ اللہ دے گھر جل دے پیسے جو اللہ پاؤ تو خزانہ لٹان جل دے پیسے. اے جلے ونجن آمن دا آدی بڑھ سے وال چٹی ڈاڑی تے رو رو تے مسیح تے نماز پڑھدا بیٹھا ہو سے تیری قبر تے اللہ دی رحمت وسویندا بیٹھا ہو سے. ہاں بھائی جناب ماں ہوندی ہے ماں گھنئیے مولوی صاحب کو آکھے مولوی صاحب آکھے ٹھیک ایڑی اما اگے کئی بیٹھے نا اللہ ٹکر لے سے ماں دا دل ہا صحیح عام نہ ہا. ماں کو پوچھو جو پوتر کیتی پیارے لگ دین. ہاں صحیح آپ تو چھڑیاں گال ہی چا کریں دوں نا صحیح میری کو پوچھو جو لال کیتی پیارے لگ دین. جناب ماں ولا وانتے ولا ولی مولوی صاحب مہربانی کری میں میرا یہ ایک دانا ہے میں تب بیوہ ہاں. مولوی صاحب آکھے اما اللہ خیر کرے سے اما اللہ خیر کرے سے. جناب جڑ ویلے مئی صاحبہ گئیے پئی تے او بال کو مولوی صاحب سڈے آکھے آ پوتر تے کو قیدا گھننے وہاں آ میرا سونا بچہ تے کو پھٹی بڑوا دے وہاں آ وے لال تے کو سبو کو پھیرا دیوا وہاں. او ساڈے ود کاری پڑھنن پہلے ہوندا ہا ایک اللہ بالا 4 ورکیں دا قیدا ول ترقی تھئی آ گیا یسر نال قرآن ول ترقی تھئی تے آگے نورانی قیدا وے میں ہوں کاغذ تو صدقے تھی وہاں جیندے تے یو اللہ با لکھیا کھڑے تے معصوم بچائیں کو سینے نال لئی ویندا ہوندے آکھو سبحان اللہ. بھائی جڑ مولوی صاحب دے سامنے آئے نا بال آپ تا بال سیانا تھی وے ناراض نہ تھی وے او کو اما آدیے ونج ابو کو مندہ کڈھیا ابو والا کو سوٹی چاہ دیں دے آدھے ونج امی کو ماریا وے جم دے کو جلے ایک گال ہی سکھے سے وڈا تھی تے کھلے مرے سی. تو اما آکھے پوتر آکھ سبحان اللہ ابا آکھے پوتر آکھ الحمدللہ. یہ جلے ساکو نہیں ہم دیا ساگلیوں کی میں سکھاؤں اللہ سہی آپ کو یہ سکھان دی توفیق دے وے آکھو چاہ آمین. بھائی جڑ ویلے بال ہاں نا با کمال مولوی صاحب دی عادت ہے او الف انار تو کا نا پکوا منہا او تو ہم محمد عربی دا غلام او آکھے پوتر آکھ بسم اللہ
اون دے دل دے اندر اے خیال آ جو ایک ایک جملہ دساں او جناب بچے نے پوری بسم اللہ پڑھتے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم پوری سورت مکا چھوڑیے استاد صاحب دے دل دے اندر خیال ہے جو چلو بالے ایک سورت یاد کی دی ودا ہو سی بچے جڑ ویلے آمین آکھے استاد جی نے بھئی بسم اللہ پڑھیے صدقے ونجا بچہ تیری جنن والی تیری امڑی تو تیرے نصیب تو بچے جناب اعلی سورت بقرہ شروع کر دیتی ہے کاری کو پوچھو 2 سپارے کو زیادی ہے 2.5 سپارے دے نزدیک ہے جڑ ویلے بچے اے سورت مکئیے ول استاد جی نے بسم اللہ پڑھیے ہوں آکے جناب چلو ایا سورت امدیوں سے بچے بسم اللہ دے بعد آل عمران شروع کر دیتی ہے ول او مکیے استاد نے بھئی بسم اللہ پڑھیے بچے اگو سورت النساء شروع کر دیتی ہے آکھو چا سبحان اللہ او جڑ ویلے 14 سپارے تے بال پجے استاد جی حیران تھی تے پوچھ دیا دے وے لالا میں کو اے دسا تو قرآن پڑھا نہیں جا قرآن سنا نہیں بچے نے جواب دیتے ہو میرے میری تو سا ایہو جیاں میری بڑھو وال تو ہاڑی جھولی دے اندر بھی خدا ایہو جے لال پیدا کرے سی آکھو چا انشاءاللہ اچھی چا آکھو چا انشاءاللہ او جناب جڑے ویلے میری اماں کو پردہ کہنی میری اماں بازار دی زینت ہے میری اماں ٹی وی دی زینت ہے او میری اماں شادی ویاہ دی زینت ہے وال جھولی دے اندر کی میں جناب اللہ ایہو جے لال آمین میں صدقے ونیا شالا میری اماں کو اللہ پردہ نصیب کرے زور دے آمین چاکو محبت عقیدت دے نال آمین چاکو دھی مسلمان دی ہوئے اللہ دے سونے نبی فرمائے جوانا تو وضو کر سیاں وضو کر کے دم اللہ پاک دے نبی فرمائے چٹے میدان تے نماز پڑھا کو سبحان اللہ ردھی مسلمان دی تو وضو تا کر اللہ دے نبی میں وضو کی تی کھڑیاں محمد عربی فرمائے حویلی دے اندر پڑھ ٹھیک ہے والا اپنے کمرے دے اندر لوگ کھڑ ہوں کنو زیادہ ثواب تھی سی وال کمرے دی چنڈ دے اندر لوگ کھڑ ہوں کنو بھی زیادہ ثواب تھی سی آکو سبحان اللہ اے بابا جڑی نماز پڑھن واسطے چٹے میدان تے نہ آوے میرے رب دی غیرت برداشت نہیں کریں دی میرے محمد عربی دی غیرت برداشت نہیں کریں دی او دھی بازاریں دے اندر ووٹ ودی منگ دی ہوئے کی میں میرے رب دی غیرت برداشت کرے سی مسلمان دھیان کر دھیان لکاون دے ڈا جہوں دن ساڑے شیر اسلام مولانا محمد لقمان صاحب رحمت اللہ علیہ فرمینیان پاک گوشت دا کی دی اخبار بلہیٹی ولا شاپر دے اندر پاتی کپڑے دے اندر باندھتے جناب اللہ بغل دے اندر لکائی امدہ ہونی پوچھن والا پوچھ دے یار کیوں آکے گوشت لکائی میں نہ متاو تو کان جب با چمبا مارتے کھس بننے اوے ادھ پاک گوشت دا بغل دے اندر لکے نہیں سوا من دی دھی جڑے ٹور چھوڑیں تیڑا جگر وڈا تین کنو کوئی نہیں پوچھ سکدا مہربانی فرما دھی کو حیا سکھا ماں کو حیا سکھا کو چا آمین اچھی چا کو چا آمین اور ایک میدان کربلا دا کی ہو جے شہزادے ہیں نبی دے نواسے ہیں جنہ کو محمد عربی مونٹھیں تے چایا ہو سی اور میں صدقے ونجا جنہ کو امام الانبیاء سینے نہ اللہ کھڑے ہو سن جنہ کو محمد عربی اپنی انگلی پکڑتے سیر کروائی ہو سی اور جنہ کو امام الانبیاء نے نماز دے اندر اپنے زلفاں پکڑوایا ہو سن آکو سبحان اللہ جنہ دی ماں مکان والی اور جنہ دا بابا اتنا بڑے شان والا اور جناب جڑویلے میدان کربلا دائے میرے پیر حسین سی نے جڑویلے تیاری کی تیے میں صدقے ونجا بلا بھین دے خیمے دے سامنے آیا کھڑا او بھین تیڑا بھی کوئی ویرون ہو سی او بھین دا ویرون ہو سی تاول ویرون دی بھی کئی بھین ہو سی او بھینی کو بھرا پیارے ہوندن بھرا میں کو بھینی پیارے ہوندن جناب جڑے ویلے ویر اپنے بھین دے خیمے دے سامنے آئے آتے ہی میں حاجہ بدے سادے ادی میرے جڑے بچے شہید تھی نیان میرے یار تے فوجی شہید تھی نیان میں انہوں کو آپ کندھیں تے چام دام ہن میں آخری لیڈر پہ آمینا جانے میرے نال کیا تھی سی تو مہربانی کریں خیمے وچ اپنے پردے دی لاج رکھی میں بے شک تڑپاندہ رہ بنیا لیکن اما دے پردے دی لاج رکھی آنکھوں چا سبحان اللہ یار کی ہو جی منظر ہو سی او میرے امام نے اپنے بچے گھول گھتے ہو سن اپنے سپاہی گھول گھتے ہو سن اپنے یار گھول گھتے ہو سن اپنے بھتریجے گھول گھتے تے جوان آخری ویلے جڑ ویلے آپ پیاویں دے خیمے دے سامنے تقریر کھڑا کریں دے او تو ہے زینب زہرا جائی ری ماں دے سبق بھلاویں نا او تو ہے زینب زہرا جائی ری ماں دے سبق بھلاویں نا
کسدا ویکھ کے ویر اپنے نو وچ میدان دے آمینا نی کسدا ویکھ کے ویر اپنے نو وچ میدان دے آمینا اوے جناب اعلی او بھی بھینے میری بھین کپا کھڑی چڑدی ہے پردہ کہنی میری بھین شادی تے گئی کھڑی ہے پردہ کہنی او میری بھین موت تے گئی کھڑی ہے پردہ کہنی میری بھین جناب گھا کھڑی کپیندی ہے پردہ کہنی جیندا ویرون بھی سامنے کسیا پیا ہوے لیکن صدقے ونیا آدھی ہے ویرون دا کسن برداشت کرینیا لیکن محمد عربی دی شریعت تے دا کہنا منڈے سا کو چا سبحان اللہ او جناب اعلی میں صدقے ونیا خدا ایہو جیاں پردہ نصیب کریا کو چا آمین اچھی جا کو چا آمین بھرا نے جا کے ادھی باقی جناب ہو سکدے میری گردن لہ بیسی میرا لاشا تڑپاندا پیا ہو سے تو میں کچھ چامن واسطے بے پرد تھی تے نا آمی مت نانے دا روزہ حلدہ ہوئے او ادھا ولکی میں کرے سا وہاں کے ہو سکدے میں کو اللہ دے فرشتے چاہ سکدے میں کو غیب ہاتف چاہ سکدے لیکن تو مہربانی کریاں اپنے پردے دی لاج رکھیں او جناب ویر گھوڑے کنو تلے زمین تے آگے او ڈوہے کاکڑے دی کھڑیے شمر دی جو ہونے رو نکل دی میں دی گردن لہ سا ایڈو بھین بیٹھی دے دیے ہے وے میرے مسافر ویر دے نال کیا تھی وے لیکن صدقے ونیا سارا کچھ برداشت نانے چاہیے دی لاج رکھنی ہے میدہ پردہ رکھنے او جناب اعلی خیمے بھی کن محمد عربی دے گھر دے آل دے لوگ بے پرد تھی تے باہر کہنی ہے سبق ریتے نے ویر کس ونین لیکن اما فاطمہ دے پردے دی لاج رکھنی ہے آکو چا سبحان اللہ او جناب اعلی میں صدقے ونیا جڑ ویلے میری ایجا حیا والے ہونین وال جھولیے چلال پل دے رہا دین اما بے شک بے باہی نمانی ہے او صدقے ونیا پردے دی لاج رکھن والی ہی مولوی صاحب حیران آدے و یار اے کیا تھی گیا 14 سپارے سنا کے دینی بال نے جواب دیتی ہوں آکے وسیاں میری اماں کوئی ریکارڈ کہنی آدھی رہا دی میری اماں ٹی وی کہنی دے دی رہا دی میری اماں اخباراں کہنی پڑھ دی رہا دی میری اماں کوئی غلط گال ہی کہنی کریں دی ایمیں میں کو چاہے جو صحیح بسم اللہ دی لوری دے دیے ایک قرآن جناب اعلی پڑھ دیے بیٹھی چکی بھی چلیں دیے بیٹھی او میں صدقے ونیا دین دا میری اماں منجی کمی بھی ڈوہیں دیے بیٹھی مزدوری تے لیکن اللہ دا قرآن ہی پڑھ دیے بیٹھی او میں کچھ جھولی وچ چا کھڑ دیے تے اللہ دے قرآن دی تلاوت کریں دیے 14 سپارے ماں دی جھولی یاد کر رہے ہیں بے مولوی صاحب تیرے کول یاد کرے سا آکھو چا سبحان اللہ دنیا یاد کریں دیے یارے کون ہے آکھے سہیں قطب الدین بختیار کا کیا کو رحمت اللہ علیہ اجی جا کو چا رحمت اللہ علیہ میری اماں تیری جھولی وڈا در سے جڑے ویلے بچے کو کلمہ سکھے سے جڑے ویلے بچے کو نیک عمل سکھے سے بل میں ہو سی خدا دی قسم تیرا بچہ جوانی پیا چڑھدا ہو سے آنکھ سے سبحان اللہ زور دیا کو چا سبحان اللہ الحمدللہ او میری دھیو دیکھ او بھی تا کہیں دی دھیے او صدقے ونیا شالا اللہ تے کو میں کو عمر جہاں بادشاہ نصیب کرے اے دنیا نیندر پی کریں دیے رعایا نیندر پی کریں دیے بادشاہ پہرے وداریں دے چل دیں ایک جناب اعلی محلے دے اندر گن رات دا ویلا بادشاہ پارے ودا دے او جناب جی کو کون سال پڑا مو رات کو ساڈی منج بدھوئی کھڑے بیواجاں بکریاں بدھوئی کھڑے اللہ عمر جاں بادشاہ دے ویا کو چا سبحان اللہ اچھی چا کو چا سبحان اللہ رعایا ندراں پی کریں دی بادشاہ پارا ودا دے اچھی چا کو اللہ عمر جاں بادشاہ دے وے آمین چا کو اے خلیفہ رات نو جاگے رعایا ندر وچ ہووے اے خلیفہ رات نو جاگے رعایا ندر وچ ہووے خلیفہ رات نو جاگے رعایا ندر وچ ہووے اوے سکھ چین دیاں ندراں اوے سکھ چین دیاں ندراں کوئی آ کے کراوے ہا اوے سکھ چین دیاں ندراں کوئی آ کے کراوے ہا اے 22 لاکھ مربع میل دا بادشاہ ہووے لیکن رات دی نیندر نیم دی گلیں دے اندر پارے ودے دیندن جناب اعلی پارے دیندے دیندے ایک محلے دے اندر گنتے ماں دیاں گالیاں بیٹھیاں کریں جان ماں نے آکھے دھی آکھے جی اماں آکھے جلدی کر پانی کھنا اماں کیا کرے سوں پانی وہ آکھے دھی بکریاں ڈوہیاں کھیر تھوڑا ہے ہنے کھیر چاون والا آوے سی پانی چا ملو اپنا کھیر پورا تھی ویسی او اگوں حیا والی تھی جو ہئی وہ کھڑی اماں ایک گناہ ہے کھیر وچ پانی کہ نہیں ملیندا رہیندا مہربانی کرے ظلم نہ کر اماں مہربانی کرے ظلم نہ کر او جناب جڑ ویلے اماں نے دوجے دفعہ آکھے ماں نے آکھے اماں جلدی کر میرا آکھے من دھی آدھی امی میں ایکھا نہیں مان سکدی اماں کیوں آکھے عمر دے درے کو جان دیاں او جناب عمر اتنا وڈا عادل بادشاہ ہے شیر تے بکری جو دریا تے پانی کھڑے پیندے ہوویں کیا مجال ہے جو شیر اخبار تے دیکھے جو بکری میرا شکار ہے ایڈا وڈا عادل بادشاہ ہے ماں نے آکھے اماں ہن عمر کہ نہیں دیدا کھڑا او دھی دے ایمان تو صدقے ونیا او میری اماں میری بھین جے تو نہیں میری آواز بھی ویندی ہے میں کنو عمر وڈی ہو سے میری ماں ہو سے میری بھین ہو سے میری دھی ہو سے مہربانی کر دے تسی کی ہو
ایہو جی دھیے ماں نے اگوا کھڑی اما عمر کہنی دیتا بیٹھا ایہو ایمان بڑا ایہو نظریہ بڑا دھی نے اگو جواب دیتے آکے اما عمر تک کہنی دیتا بیٹھا عمر دا خدا تا دیتا بیٹھے او نیگارا مہربانی فرما جنگل دے اندر بھاویں ودا ہوویں بھاویں بستی دے اندر ودا ہوویں ایو ایمان بڑا ایو نظریہ بڑا اللہ اپنے رلے ہے ہن بھی اپنے رلے ہے دیندا بھی اپنے رلے ہے آکھو چا بے شک اجی جا کو چا بے شک میں تیرا ایمان بڑا ماں یوسف علیہ الصلوۃ والسلام کو زلیخا آکھن لگی ہے او جناب میں تے کو پلیندی رہ گیاں تے کو پتر بڑائی کھڑیاں آ میں تیرے واسطے جناب اللہ شادی دا سامان بڑائے تیریاں بلڈنگاں بڑھائیں تیرے بستر بڑھائیں تیرے کھٹڑے بڑائی کھڑیاں وے سونا تیریاں وریاں بڑائی کھڑیاں جلتے کو تیری وری دکھا لاں تیرے مکان دکھا لاں تیرے کھٹڑے دکھا لاں تیرے بسترے دکھا لاں اللہ دے نبی حیا والے ہوندے رہندے نا آکھو چا سبحان اللہ اچھی اچھی آکھو چا سبحان اللہ اللہ دے نبی اپنے حیا دے اندر فرمایا اما جو ہے جناب نبی ویندے پن حیا والی اکھ بندے ایک مکان دا دروازہ بند کر کے جس نبی کو پتہ کہنی او ایمان بڑھاؤ ہر وقت ہر چیز دے جان والی ذات میرے اللہ دی ہے کہیں کو علم غیب دا پتہ نہیں سوا میرے اللہ دے نبی اکھ بند کیتی کھڑے اما جو ہے میں کو رلے کی دیویں دیے صحیح بے کمرے دے اندر جڑ ویلے ستے کمرے دے اندر گئیے زلیخا نے ڈٹھے کی ہو جاں گبرو کی ہو جاں نینگارے اے اکھ نہیں کھلے دا زلیخا نہیں میں باں کنو پکڑ دے ہلائے آدھی یوسف جی جلدی کر قالت ہے طلاق کوئی دیکھن والا نہیں میں تیرے واسطے ہوں تو میرے واسطے اللہ دے نبی حیا والا جواب دیتے ہوں کہ زلیخا اے کیویں کھڑی آدی او تیرا شوہر کہنی بے شک میں منے دا تیرا ابا تیرے رلے کہنی تیری اما تیرے رلے کہنی میرا ابا میرے رلے کہنی میری امڑی میرے رلے کہنی میرے ویر میرے رلے کہنی فوجا میرے رلے کہنی لیکن تو ایک ہی میں آدی جو ہے طلاق کوئی دیکھن والا نہیں او اللہ دے نبی نے جواب دیتے زلیخا بے شک تو 7 دروازے بند کیتی کھڑی ہیں 7 تالے بند کیتی کھڑی ہیں میرا ایمان ہے قال معاذ اللہ میں اپنے اللہ دی عام شام دے اندر آندا میرا اللہ میرے رلے ہے زلیخا حیران تھی کہ یا کہ کتھا ہے تیرا خدا اللہ دے نبی جواب دیتے ذرا قرآن پڑھا کر اللہ دے نبی نے جواب دیتے آدھے نحنو اقرب الیہ من حبل الورید او زلیخا میرا رب میری شہرک دے نیڑے ہے زلیخا آکھن لگی کتھا ہے تیرا خدا نظردہ نہیں حضرت یوسف علیہ السلام نے جواب دیتے زلیخا ایہو تا کمال ہے میرے خدا دا او تیرا خدا نظردہ کھڑے میرا خدا نظردہ نہیں تیرا بلہانگ پر رہے میرا شہرک دے نیڑے تو 70 سال کو دھاڑ کر اے تے کو جواب نہیں دے سکدا میں دھاڑ بھی نہیں کریں دا فریاد بھی نہیں کریں دا زبان نال جملہ بھی نہیں آدا وہ میرے دل دے راز کو سمجھ کے دیتے آکے آنکھ معاذ اللہ او جناب ایمان بڑھاؤ اللہ ہر کہیں دے نال وس دے آکھو چا سبحان اللہ کی ہو جڑے حیا والی دھی ہے کی ہو جڑے کردار والی دھی ہے کی ہو جڑے مقدر والی دھی آکھن لگی اما او عمر تک نہیں دے دا عمر دا خدا تا دے دا کھڑے جناب جڑ ویلے دھی نے گال کی تھی اما حیران ہو گئی ہے وہاں کہڑی دھی آپ عمر دا کلمہ تو کہہ نہیں پڑیا وہاں کہ اما ٹھیک ہے عمر دا کلمہ نہیں سے پڑیا سونے نبی محمد رسول اللہ دا کلمہ تا پڑھی کھڑے سے کچھ حیا کرنا چاہیے لحاظ کرنا چاہیے او وقت دے بادشاہ نے جناب اعلی لکیر لئیے چلے گئے او دنیا والو اساں دے سے امیر بچی ساڑے گھر وچ ہویا وڈے جہیز والی بچی ساڑے گھر وچ ہویا وڈی دولت والی بچی ساڑے گھر وچ ہویا خدا دی قسم ایمان اے بڑا جو وڈے نیکی والی دھی ساڑے گھر دے اندر آوے ساری حویلی کو رنگ لگ بنے عمر ابن خطاب چلے گئے سویر دے ویلے جناب اللہ گلی دے اندر این کونڈی کھڑکائیے نے آواز آئیے کون پھر میں تہاڈا نوکر تہاڈے دروازے تے آوے سائیں کیوں آئے کھڑے وے حضرت عمر ابن خطاب نے فرمایا میں کو تہاڈے نال کم میں اما ڈیڈھی دے اندروں آ گئی ہے اللہ دے سونے نبی دے نوکر نے او امیر المومنین نے فرمایا ماں او جڑی رات گال بیٹھا کریں نے آوے وہ حال حوال تا میرے سامنے ونو عورت حیران تھی تے آدھی وے سائیں مسافرہ ماں دیاں سے جانے کئی گالی کی چاہو سوں حضرت عمر نے فرمایا کھیر والی گال سناؤ میں کمبن پہ گیا ہوں کہ ہائے ہائے جی میں سن دیا سے جو عمر رات دے پارے دے اے امیر المومنین ہو سی حضرت عمر نے فرمایا گھبراون دی ضرورت نہیں او تاڈے گھر دی گال ہے مہربانی کرو میں کو حال دیو او جڑ ویلے امی نے حال لیتے عمر سنائی میں ہاتھ بدی کھڑا دے مئی مہربانی کر ہی ڈھی دا رشتہ میں کڑے عورت نے جواب دیتے عمرہ میں تے بیوہ عورت ہاں غریب ہاں میری دھی دے تلاج نے من والا کہیں نہیں عمر ابن خطاب نے فرمایا میں کو تیرے دھی دے تاج دی ضرورت کہنی میں کو تیری دھی دے ایمان دی ضرورت ہے
جناب نیک نو گھر دے اندر آئیے عمر جڑ ویلے اٹھے نا وردی پاویں نا قلم چاویں نا درا چاویں نا اور جڑ ویلے عدالت دی طرف ونجن پاویں نا دھی اٹھا کھڑے نے نا دھیان دھی میں کوہا تقریر سنا جڑی رات دی بیٹھی کرے نہیں ہاویں دھی اٹھی کھڑ دی ہے تے آدھی او اما عمر کا نہیں دیدا کھڑا عمر دا خدا دیدا کھڑے عمر اپنے آپ کا دا عمر مت مخریج ونیے مت نخرے دے اندر آ ونیے او مت کہیں دے ناجائز فیصلے کریں خبردار تھی تیرا اللہ دے دا بیٹے ایو جیاں دھیاں ہو میرا کو چا سبحان اللہ اچھی جا کو سبحان اللہ جڑا دھی نیک ہوندی ہے وال خدا دی قسم جھولی دے اندر لا عالم دے رہندن لمبا سارا ٹائم تھی ویسی اللہ دے پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام نے سن بھئی ابان جنگل دے اندر ابے نے آ کے چلو نکل جاؤ نبی آکھے سبحان اللہ بادشاہ نے آکھے تے کوئی جلے نہ ہوں آکھے تیری جورت کیا ہے جو میں کوئی جلا دکھا میں تیرے یاریں دا بال جے کوئی نگاہ نہیں کر سکدا میری بھی یاری اللہ دے نالے تیری دنیا دے درخت مکوے سن او تیرے پٹرول مکوے سن او تیرے جناب اللہ پہاڑ مکوے سن تیرے شیشے مکوے سن لیکن میرا وال نگاہ تیری بھا نہیں کر سکدی آکھو سبحان اللہ چلو بادشاہ غصے دے اندر آئے بڑا جناب اللہ خیمہ تیار ہے علماء کو سن دے سو مہینہ جناب لکڑی جمع تھی رہ گیا نبی کو گھنتے ان زمین و آسمان دے اندر کوہرا میں اللہ دے فرشتے آدن اللہ سیاں کی ہو جیاں تیرا بندہ دھاڑ بھی نہیں کریں دا فریاد بھی نہیں کریں دا اللہ فرمائے جبرائیل اول ون پیا ڈٹھیا میرے دوست دے حال کو جبرائیل علیہ السلام تشریف گھنر آدن خلیلہ مہربانی فرما ابراہیم علیہ السلام نے آکے یار جڑا یار میرا دے دا بیٹھے او جے میرے سڑن دے اندر او راضی ہے میں سڑن واسطے ویندا پیا جو میرے بچہ من دے اندر راضی ہے تا دنیا دی بھا مکویسی میرا وال ڈنگا کہنا تھی سے آکو سبحان اللہ اللہ دے نبی چلے گئے جناب اللہ بھا دے چیخے دے اندر اللہ پاک نے فرمایا جبرائیل ہوں دیکھ جدیوں آکھے جیا اللہ پاک فرمایا ہوں دیکھ تو صحیح میں اپنے یار دی امداد پیا کرے نا دنیا والے بھا دے اندر سٹے اللہ دے نبی جناب اللہ خوش تھی تے بھا دے اندر پہ میں نے اوڈو آڈر خدا بندی آگے قلنا یا نار کونی بردن و سلام علی ابراہیم او خبردار بھا ہر کہیں کو اپنے یار پیارے ہوندن میں کو میرا یار پیارے او مہربانی اللہ سونے دی کی میں رحمت وسیع بھا کو آرڈر ملے خبردار ٹھنڈی تھی من حضرت لاہوری رحمت اللہ علیہ فرمانے حکم جو ہے برف دے بلا کے مانگو بھا ٹھنڈی تھی گئی ہے اللہ فرمائے نہ اتنا ٹھنڈی بھی نہ تھی جو متا تیری ٹھنڈک دی وجہ کنو میرے نبی کو تکلیف تھی وہ پھلیں دی سیج باڑمان جناب میرے اللہ دا آرڈر ہے نبی سونا جڑ ویلے بھا کنو باہر نکتے او جناب نبی ہجرت پہ کریں دے دنیا والے کاٹ چھوڑے عراق کنو چل دے گن مصر دے رستے دے نال شام دے اندر پہنچ گئے شام جو آرڈر ملے میرا نبی جناب جی او لوہ جے سکھنے دا پتر مل گیا پردیس دے اندر ملیا کو سبحان اللہ ایک وطن کو گیا بیا ملک گیا میں ہوں بی بی تو صدقے بنیا او جڑی اپنے شوہر دی فرما برداری دے اندر پیو ماں بھی چھوڑی ویندی ہے ملک بھی چھوڑی ویندی ہے وطن بھی چھوڑی ویندی ہے میری دھی جے تو نہیں پیو دے گھر دے اندر ہمیں ول پیو دی غلامی کرے ہاں جڑ ویلے شوہر دے گھر چلی گئی ول شوہر دی غلامی کرنی پوسی آکھو سبحان اللہ آخر کیا وجہ ہے جناب اعلی میں صدقے بنیا میرے سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دور ہے ایک بندے دا بیچارے دا اے حال ہے جو ٹرن کنو عاجز ہے آئے بھیرا بی بی دا آکڑی ادی ابا ڈاٹھا بیمار ہے مہربانی کر ابا سریں دا پیوں آکے ادا میرا شوہر آکی گیا جے تونی میں ناما تو حویلی کنو باہر نہ ونی میں ہن کیویں کراں ون سونے نبی کنو اجازت گھنا میٹھے مدنی فرمایا یار میں کیویں اجازت رہ سکدا او بی بی نے آخر آکے ہوئے میرے ابے کو میری حویلی اچ چاہو ابے کو میں گھول سکدیاں محمد عربی دی شریعت میں نہیں گھول سکدی اے تو جناب اللہ ذریعہ جو میاں بیوی دی آپس گال تھا یہ سارے بالیں کو اگو چلیں دیئے گنڈی چا بدھیں دیا دیئے تیرے گھر کو بھا لینیاں ایتھا بہتی نہیں می خود میرے سونے نبی محمد عربی فرمائے جے تونی یہ ناراض تھی تے حویلی کنو باہر نکتی گئی یہ وال واپس جے تونی نہ آسین دے ہوتے رب دی لعنت وس دی کڑی بھامے پیو دے گھر نمازاں پڑھے بیٹھی ہو بئی گالے روزے رکھے بیٹھی ہو بئی گالے اون قانون کو بھی میں منے دا محمد عربی دے فرمان کو رلے مننا پوسی آکھو جا سبحان اللہ اچھی چا آکھو جا سبحان اللہ اما دھیان کیتا کر بی بی دھیان کیتا کر او جناب اللہ نوے سنیا اوے میں صدقے ونیا شوہر دا بڑا مقام ہے آکھو سبحان اللہ اچھی چا آکھو سبحان اللہ جناب ہن اما سین اٹا ملیں دی بیٹھی ہے علی سین دی برات آ گئی ہے سونے نبی فرمایا فاطمہ کہ جی ابو جلدی کرو ہاتھ دھوو سہی کیوں آ کے برات آ گئی تیرا شوہر ہن انتظار نہ کھڑا رہے ابا تہاڈی روٹی تے پکائی ونیا
سونے نبی فرمایا اما میرے روٹیاں جے تونی پکا گی دینی سبحان اللہ. ہن جدا علی خوشی نال انے سے وال میری روٹی پکاویں ہن علی انتظار کھڑا کرے اور میرا ویر میٹھے مدنی دی دھی دا ڈاج ڈٹھا وی سنی علماء کنو ساڈیاں تا ٹی ویاں پوریاں نہیں تھیندیاں ساڈیاں تا کاراں پوریاں نہیں تھیندیاں اوے ساڈے تا بستر پورے نہیں تھیندے 40 سال دھی بیٹھی تھی آکھے ڈاج پورا نہیں تھیندا. محمد عربی دی دھی دا ڈاج تے ایک سہی قرآن کی دھی ابو بکر پر میں نے چکی کی دھیا سبحان اللہ آکھے کہ تڈی بڑوئی آؤ اور صدقے ونیا رحمت للعالمین دی دھی جنت دی مالک ہے ویندی پئی ڈاج تے ایک آگ سبحان اللہ اچھی جی آگ سبحان اللہ. بھائی اللہ پاک آپا کو سونے نبی دی شریعت تے عمل کرن دی توفیق دے وے. وال جناب اللہ کبڑی تے جو ٹھیک ہے مجبوری ہے لیکن ذریعے جو کبڑی تے یہ پیو اگو اینی آکھا جو ابا اینی کریندا ماں ہوندی آکھے چلو خیر ہے فیصلہ چکر وینو سر تے چڑھائی کھڑے نو بابا مہربانی کرو دھیے کو قدر سکھاؤ آکھو انشاءاللہ. جناب ہن دیکھو عراق دے رہن والی ابراہیم علیہ السلام جو ویندے پینو آکھے ابا میرا پائے ویندا پے میں تر لے ویساں آکھے وانڑی دھی تیری مرضی عراق کو چلو سی مصر ونجو دیکھو تا صحیح ولا جناب اللہ مصر کو ولدے جناب او یمن دے سفر او آخر لونجے سکھ دیندا جنگال وچ نبی ویندا دے اللہ سیاں پیو ماں چھوڑی ویندا کتھاں عراق تے کتھاں مصر مہربانی کر ہن میرے تے ترس کر کلھا ہاں میں میری گھر والی کل ہی ہے مجھے تھیندے سے کوئی ساکوں لال تڈے کوئی ساکوں بال تڈے. جناب نبی سفاری کریں دے ویندن دعائیں منگ دے ویندن وہ کوئی جہاڑے کھان دا سفر تھوڑا 80 سال لگ گئے لیکن در نبی خدا دا کہیں نہیں چھوڑیا. جناب اللہ دعا ویندے منگ دین رب حب لی من الصالحین. گھر والی آدھے سہی کیا ویندے آدھے وے آکھے اللہ کنو دعا ویندا منگدا جو اللہ کرے اپنا خیمہ آباد تھی ونے اپنی جھوپڑی آباد تھی ونے میں جنگل وچ کاٹھیاں کرن ویندا پیا تو کلی بیٹھی رہنی تے کو کوئی اما آکھن والا آ ونجے تے کو اللہ کھماون والا آ ونجے. رب حب لی من الصالحین. بی بی سینا جی اللہ قبول کرے سے اللہ قبول کرے سے اللہ قبول کرے سے اللہ قبول کرے سے. او جناب جڑ ویلے 80 سال دے عرصے دے بعد آڈر خداوندی آگے فرمایا فبشرناہ بغلام حلیم. او میرا خلیل جی میرا رب جلیل فرمایا تہاڈی دعا قبول تھی گئی بچہ پیارے جی کو دنیا یاد کرے سی آکھو چا سبحان اللہ اچھی جی آکھو سبحان اللہ. او جناب جڑ ویلے بچہ آ گیا ول آڈر خداوندی آگے میرا خلیل اے تیرا لوندے سکنے دا بچہ تیرے سامنے آگے تیری گھر والی اکھیں بیٹھی ٹھریں دیے تو سامی اکھیں بیٹھے ٹھریں دو لیکن ان مہربانی کر میرا نبی جی میرا اللہ میں حاضر ہوں. فرمایا اپنے بچے کو تیار کرو اپنی گھر والی کو تیار کرو اپنی ڈاچی تیار کرو. او جناب تھوڑا جہاں پانی ہے تو تھوڑا جہاں پنڈو ہیں اللہ پاک نے فرمایا ہن اپنی گھر والی کو تے پتر کو ہی ڈاچی تے بلاؤ. او ونجو فلانے ملک دے اندر جڑ ویلے غیر آباد وادی آ ونجے جتھاں تہاڈی ڈاچی بہ ونجے اوتھے اپنی گھر والی کو لہا دیوے اپنے بچے کو لہا دیوے. اللہ سیاں دا ماجرا کیا ہے اللہ پاک نے فرمایا میرا خلیل بعد دے اندر رسے سا نہ پتر کو ڈسی نہ زال کو ڈسی. اللہ دے نبی چلدے ہیں خدا تے کوئے گلیاں دکھا لے زور دی آمین چاک. او بابا تے پکے منی جا گلیاں ڈٹھن چوک بہادر پور تے رحیم یار خان جا گلیاں ڈٹھنی میں دعا کرے نا اللہ کرے دی چڑھیا کھڑا ہوئے تیرے سامنے بیت اللہ جا گلیاں مبارک ہوئے تیرے سامنے مکے شہر دی نگری ہوئے آکھو چا سبحان اللہ. اے میرا اللہ تے کو راتی دکھا لے آج جناب اللہ ای ملک دی مسجد دے اندر نماز پڑھ دی میں دعا کرے نا او اذان جو ملے مسجد نبوی دی اذان ہوئے تو مسجد نبوی دے امام دے پیچھے نمازاں کھڑا پڑھدا ہوئے آکھو سبحان اللہ. بھائی ریاض محمود پہ آدھن کئی عاشق نے بہتے دل دے اندر دعا منگی آکے اللہ مہربانی فرما دنیا دے سارے پریشانے ہوں جن پتریں دے سوا نبھا سکدا یاریں دے سوا نبھا سکدا میرا اللہ سارے پریشانے نبھا سکدا مہربانی فرما میں کو زندگی دے اندر یار دا روزہ تا دکھا جا آکھو سبحان اللہ. اپنے آپ کو بیٹھا دے اے جڑاں بے چین دل ہووے مدینہ یاد کر باندوں جڑاں بے چین دل ہووے مدینہ یاد کر باندوں تصور رکھ تے روزے دا دلی آباد کر باندوں جڑاں بے چین دل ہووے. او جناب کہیں دے دل دے اندر کئی پریشانی آمدیو سی کہیں دے دل دے اندر کئی پریشانی آمدیو سے اون عاشق دے دل دے اندر جڑے ویلے پریشانی آوے ایہو کو جا دے اللہ مہربانی فرما سارے صدمے برداشت کر سکدا میں کوئی یار دا
مدینہ دکھا لا کو جا سبحان اللہ. اے جناب اعلی دل تے لکھوں دا دوجا جملہ کیوں جڑی فریاد کریں دے کیوں جڑا رو تے جملہ دے دے اللہ او میں کو یار دا مدینہ دکھا او سہی دی کیا وجہ. اے جڈاں دے دا گناہ کو تبہ بک بک ہجوروں دو. اے جڈاں دے دا گناہ کو تبہ بک بک ہجوروں دو. شفاعت دا خیالاں دے اے شفاعت دا خیالاں دے تا دل کو شاد کر باندو. او جڑ ویلے اپنے گناہ نکلدا ول جہنم دے کھلے نظر دین جڑ ویلے محمد عربی دی شفاعت دے دا ول دل دے اندر خیال آمدے جو ساڈا وارث وڈی طاقت والا ہے انشاءاللہ سا کو جنت وچ گھن جلسی آکو چا انشاءاللہ اچھی چا کو چا انشاءاللہ. اے اساں کو جے اساں کملے ہیں بد عملے تے بے سملے. اے اساں کو جے اساں کملے ہیں بد عملے تے بے سملے. اساڈی بھال بھالو ہا اساڈی بھال بھالو ہا ایہا فریاد کر باندو جڈاں بے چین دل ہووے مدینہ یاد کر باندو. اے جناب اللہ دولت مدینہ کہانی دکھیں دی رہاں دی نصیب دکھیں دے رہاں دے نا کو چا بے شک اچھی چا کو بے شک امیر سکھ دے کھڑے ہوندے غریب یار دی جالی کو چم دے کھڑے ہوندے. اے غریبی ہے تا کیا شاکر خدا وارث غریباں دا. اے غریبی ہے تا کیا شاکر خدا وارث غریباں دا. اے پلے کچھ نہیں مدینے دا اے پلے کچھ نہیں مدینے دا مگر سر ساد کر باندو. اٹھ دے باندے ایہو تا دے سے اللہ او دین دکھال جو یار تیرے دے مدینے دیا گلیاں ہو میرا کچھ آمین اچھی چا کچھ آمین. او جناب خدا تے کو بیت اللہ دکھا لے مسجد نبی دکھا لے چلدی چلدی نبی دی ڈاچی آئیے او صفا مروہ دے درمیان دے اندر جتھاں آب زمزم دا چشمہ ڈاچی آتے بہ گئیے. اللہ دے نبی نے جناب اللہ گھر والی کو اشارہ کیتے بی بی تلے لہ آئیے او جناب جڑ ویلے بی بی تلے لہ آئیے اللہ دا نبی ڈاچی کو اٹھاون پہ گئے روانہ تھیون پہ گئے. بی بی نے آکے وے خلیلہ میں کتنی ملکیں دی ہجرت کرتے اپنے پیو ماں چھوڑیاں اپنا ملک چھوڑیاں ایک ملک نہیں بیار لے بیانی بیار لے کتنی تیرے لے میں قربانی دین دی آئیاں جوانی تیرے لے گزاریم او پردیس تیرے لے گزاریم سارے ظلم سہ دیاں ہن کیڑا غصہ آ گئی کیڑی ناراضگی آ گئی کیڑی میں کنو غلطی تھی گئی جن دی سزا پیا دینی میں کوئی سنج بیابان دے اندر پیا چھوڑے نہیں. اللہ دا نبی چوپے کی میں بولے جو تو آرڈر کہنا ہا او جناب جڑ ویلے اللہ دا نبی خاموش. بی بی جناب منتاں کھڑی کریں دیے ترلے کھڑی کریں دیے وے تیرے بستر بچھینیاں تیرے کپڑے دھوینیاں تیرے روٹیاں پکینیاں تیری غلامی کریں دیاں جے غلطی تھی گئی ہے اللہ واسطے معاف کر دے. اللہ دا نبی چوپے او بی بی سہنے والو وہ لونجے سکنے دا بچہ سامنے کیتے او جناب آدی وے خلیلہ جے میرے منہ کو نہیں ویڈے دے ہی لخت جگر دے منہ کو دے کوئی ہو جے معصوم جناب پردے سمجھ بلہاون دے ڈا دے کہنی ہوندے گھر کنو پرے چھوڑن دے ڈا دے کہنی ہوندے. اللہ دے نبی دے جناب اللہ اکھوں دا وانجا کھڑے لیکن میں صدقے ونجا اللہ دا نبی کیا آکھیا او تو آڈر خداوندی جو ہاتھ اساں چپ رہنے جڑے ویلے بی بی ڈاڈا جناب اللہ اوے منہ جھاکی تے اللہ دے نبی نے جناب اللہ آسمان دی طرف ڈٹھے ایویں نبی اوتے ڈٹھے بی بی سمجھ گئی وہاں کہ میرا شوہر اللہ دا نبی کو آڈر خداوندی ہو سی وہاں کہ وے خلیلہ جے میرے اللہ دا آڈر ہی میں ہے جاؤ تساں اپنا کام کرو میں اپنا کام کرینیاں. حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر. جاؤ خلیل تساں اپنا کام کرو میں اپنا کام کریں دیا. او اللہ دے نبی ٹر دے گن خدا تو کوئے گلیاں دکھا لے آکھو چا آمین. میں جو باب فہد کنو نکلے تھوڑی دیر بعد عمرہ دے مکان تے ماڑے آمنین والوں پہاڑی کنو ہارتے آؤ ہون تو مسجد کہنی ایک پہاڑ دی چوٹی تے مسجد بلال ہوندی ہے یا کو چا سبحان اللہ. ہوں پہاڑ دی کانڈ دے اندر او جڑ ویلے بچہ نظر نہیں آیا او اپنی بیوی نظر نہیں آئی. اللہ دا نبی جناب اللہ پہاڑ دی چونڈ چ لوکتے کھڑا دے اللہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زر عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدہ. سیاں ایہا میری دعا تا قبول کرنا میری زال دی نماز قضا تھی وے نا میرے شیر خار دی نماز تو میں تا کہیں آدھے نہیں سے جو لڑی اماں نماز پڑھ
جولڑی تھی نماز پڑھ وے کاکا لون ڈھیر وان پہ تا جھیڑا لئی کھنی پنجے نمازاں جو نسی پڑھیا کدیں تو آکھا ہی نہیں وی مہربانی کرو اے بابا تو جو باروں مسئلے سنم دی گھر میری بھیڑی کو دسیا کر آکھتا انشاءاللہ اچھی چاکتا انشاءاللہ نبی روتے آدھا کھڑے اللہ غیر آباد وادی بلہی میں نا بس صحیح کوئی شاہ نظر نہیں آمدی اللہ سے فرمایا تو خلیل ہیں میرا حبیب تا آوے ہنہیں گلیں جلے ٹرسی ہی زمین دا تلے سونے جا کھانا پڑے سامیں دا ہاں صحیح نبی دعا مانگتے گن پہ آکھو سبحان اللہ اچھی جی آکھو چا سبحان اللہ صحیح تھوڑے جے جاڑے گزرین تے او پینڈ موگ گئی پانی موگ گئے اما سین قربانی دی دیکھ سہی حد والو بھوک تے پیاس کنو ہولے ہولے اما دی چھاتی دا کھیری موگ گئی اما سینو جتھا آب زمزم دا چشمہ بے این ہی جاتے اپنے لال کو سماتے بھج دی گئی آکھیں پہاڑی تے چاڑتے دیکھا مطلب کوئی بندہ نظرے کوئی شاید نظر نہیں بال بھج دی آکھیں اون پہاڑی تے چاڑتے دیکھا 7 چکر مارے کیا نظر امدہا وال جناب جڑے ویلے آئیے نا مرواتے ایمیں بوچھن لہاتے آدھیے اللہ مہربانی کروے میں کلی عورتاں میرے پوتر دا آخری ویلائیں دی قبر کون بڑے سی سائیں کو دھویں سی کون ان دی میت کون چیسے اللہ پاک فرمائے حاجران دے والیں دی لاج رکھے ساں جیڑے دور دی حیالی دھیا سے ایمیں نکڑی جھی لٹ والیں دی کٹن ہوندہ کام میں کتنا بڑی ایمیں چا پکڑے اے نا انگل ایمیں پکڑتے ایمیں بلا چڑے وے بس ہی انگلی تے بلا چڑے وے ہن چوکھے والم سن ایہو جتنا اللہ دے نبی کو آڈ رہے ایہو جڑی نکی جھی لٹ کپنا این بی بی دا کام میں حاجران دی قربانی دے برابر ثواب دے وال میرا کام ہے ہاں صحیح او بھج دی تا ماں ودی ہے لیکن ہون جو ونجو حج پڑھان اللہ سے فرمایا عورتاں ہولے ہولے ونجن جوان دھوکڑی مارن وے اللہ سیاں بھج دی تا عورت ودی ہے ہن سب جوانے تے کئی شامت آ گئی ہے اللہ سے فرمایا اوے جوانو تاکو بھجاتے حاجران دی ادا زندہ کرے ساں عورتیں کو ہولے ہولے ٹراتے اندہ حیائی زندہ رکھے ساں ہاں صحیح کہ ہو جدی میرے اللہ کو ادا پسند آئیے بی بی اوڑے بھنیے اور 7ویں چکر تے بال دی خود چپ تھی گئی اما سین آئیے چلو ونجا ہن چاواں تا صحیح لال تا میرا مک گیا ہو سی آوے جو صحیح پوتر لتاں ہلیں دے پین اللہ اوڈو پانی دا چشمہ جاری کر رہی تھے صدقے تھی وہاں اللہ دے نا تو اما پتھر چاچاتے اگو رکھیں دیے تے آدھیے زم وے روک میرے سونے نبی فرمائے میری اما ایمین آکھیا تو ساری کائنات اج پانی بھی ایہو ہوئے ہاں صحیح دیکھ جناب اور نبی منگے وال پردیس اج بلہا گے وال جو کچھ دین دے بعد آئین پرے کنو ڈٹھے نے پکھی پرندے اڑ دے کھڑن نبی دیکھتے ولا ولیا گے جو خیر ہوئے ایک آل کیا ہو سی آرڈر جو ہاں نا لا نبی سونا واپا چلا گئے کچھ عرصے دے بعد ڈھیر سارے میں بیاں گالین پوتر گبھرو بڑھ گئے ابو سین دے رلے ٹر دے آکھو سبحان اللہ ہے اللہ دا قرآن آدے فلما بلغ ماہ السایا قال یا بنی انی ارا فی المنام او بڑی مدت دے بعد حضرت ابراہیم علیہ السلام تشریف گھنن دور کنو کھاڑتے سڈینے وے پترا ارتیا اسماعیل علیہ السلام ٹر دیان ہم کلامی ٹھئیے فرمائن یار تو کون تھی نہیں تھا کیا کریں دا ودیں کیا تیرا کام ہے وہاں کہ وے سیاں میری اماں آدھی ہے بڑی مدت ہو گئی ہے ساڑا بابا سا کوئی تھیں بلہا گے جانے ساڑا بابا کڈانا سی آکھو سبحان اللہ اچھی آکھو چا سبحان اللہ اور جناب ابراہیم علیہ السلام اپنے پتر دے سر تے ہاتھ پھریں دیکھنے لیکن اینی آدھے جو میں تیرا ابا ہاں او کی ہو جیڑا نبی صابرہ کی ہو جیڑا نبی شاکرہ او سائیں جڑویلے اللہ دے پیمبر نے اپنے بچے نال سارا حال حوال ونڈے پھر میں نے آ بچہ میں کوئی ملک دکھا آ میں کوئی پہاڑی دکھا او پتر لے ودے تھیا جناب تھوڑی دیر دے بعد امی سین کول پتر چلیا گئے تے بابا میرے اللہ دے گھر دے نال اللہ دے سجدے پیا کریں دے او جناب ول آڈر خدا بندی نیندر دے اندر آگے فرمائنے خلیل جی رب جلیل اے جڑا پتر تیرے رلے ٹر دے اے ٹہل دے سونا میٹھے مکھڑے والا حسین جبین والا مہربانی اللہ دے نبی دا حال تا دیکھو او بابا جڑے ویلے آڈر خدا بندی نیندر دے اندر آگے سویرے کو پتر ہے فرمائنے بچہ میں رات ہی ہو ماجرہ ریٹھے پترہ دے سبحان اللہ بھئی رات گزریے نبی نے آکے مانیا اپنی اماں کنو مکلیا تیاری کریا او پتر گیا کھڑے امی سین دے کولا کہ اماں میں کو سونے کپڑے پواؤ امی میں کو کنگھی ڈیواؤ امی میں کو کجلا پواؤ اماں میں
کو سیر کراؤ، او مہربانی فرماؤ۔ جڑ ویلے جناب اعلی پتر تیار تھی تے آ گئے، اللہ دے نبی فرمایا ونجا اپنی امی کو آکھیا رات تیرا بسترا بھی نہ وچھے سی، تیری روٹی بھی نہ پکے سی، تیرے گلیں دی انتظار تے رستے بھی نہ دیکھ سی۔ جناب جڑ ویلے پتر نے میں تے آکھیا اما دی وے میرا بچہ تیرا بابا میں کوئی تھا چھوڑ کے میں تیری جوانی دی انتظار دے اندر ہم، میرا بچہ جوان تھی ویسی میرے دکھ ٹال ویسن، او تو بھی اپنے پیو دے رلے وینی میں کو کلا کے دے چھڑیں دو۔ وہاں کہ اما اے میری مرضی کہنی، میرے بابے دی مرضی کہنی، میرے بابے تے میرے اللہ دی مرضی آ گئی ہے۔ میرا بابا آدھے انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترى۔ او جڑ ویلے پتر نے گال کی ماں پوچھے پتر والتا ہے کیا آکھے اما میں ابے کو آکھے افعل ما تؤمر، وہاں کے صدقے تھی ماں بے تیرے حیاتوں وان بے میرا شالا جوانی مانے تو ایک اسماعیل ہی میں کو خدا 70 دیتے جے منگے میں کھل کھلتے اللہ دے حوالے کریں دی ویسا آنکھو سبحان اللہ۔ اور جناب پوتری میں ٹریے تیاری کرتے شیطان لین آگے ڈی حاجرہ ایمیں بھی کریندہ رہیں دے، اما سین نے چاہتے منہ تے ککرے مارے وان بے کتا خدا دی قربانی کنو بھی مومنے کو رکیندہ رہیں دے، اے نہیں ہو سکدا میرا ایک اسماعیل لکھا ہو میں گھول سکدیاں۔ وال جناب تو سارا واقعہ سن دے وے بابے دے کول پتر آگے آدھے ابو جلو ابو جان نے جناب والا چھری کی لئی ہوئی ہے، ہاتھ دے اندر چھری پئی ہوئی ہے، پوترا دمے دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ابو جان دل دے اندر خیال کریں یار کی میں کرے سا میرا کلا پوترے ککر جو قوم نہیں پوے ہوں بھی پکڑن والا رلے ہوئے تے میرا شہزادہ میرا جوان پوترے کی میں تھی سی۔ جناب اعلی پوتر نے آکھے ابو جان گھبرا دے کیوں ہے وے؟ وہاں کہ وے لالا کلے ہو سو کہ ابو میں کوئی رسو میری امی دی جھولی اج میں کو ذبح کرے سو، اپنی جھولی اج میں کو ذبح کرے سو۔ ابے نے آکھے نا نا میرا پوتر میں تے کو مینا دے چٹے میدان تے ذبح کرے سا جو زمین بھی دیکھے آسمان بھی دیکھے۔ اب پتر نے جواب دیتے آکھے ابو جان ستجدنی انشاء اللہ من الصابرین۔ بل تسا میرا کمال بھی دکھے، تسا جے چٹے میدان تے میں کو کوہن چاہ دے وے، رسی دی ضرورت کا نہیں، بندے سڈان دی ضرورت کا نہیں۔ فلما اسلم وتلہ للجبین، میں کو جبین زمین تے رکھن ہو مرضی آوے جی میں پیچھے چھری چلاؤ تا کوئی اجازت ہو سی۔ جناب جڑ ویلے اللہ دا نبی پہنچ گیا، ہن ذرا توجہ کرو میرا ویر، اور زمین بھی دے دی کھڑی، آسمان بھی دے دا کھڑے، فرشتے بھی دے دیکھن جا رہے، کیا گال ہے جو سکا پیو سکے پوتر کو زمین تے لٹائی بیٹھے، چھری چلیں دا پہ، آسمان دے اندر کوہرام ہے، زمین دے اندر کوہرام ہے، آسمان بھی ہلدا کھڑے، زمین بھی ہلدے کھڑی ہے، لرزا عرش تے ہو گیا تاری وے کزمیش پیمبر دی، ابراہیم کٹیں دا بیٹھے گردن اپنے دل بر دی، لرزا عرش تے ہو گیا تاری بے کزمیش پیمبر دی، ابراہیم کٹیں دا بیٹھے گردن اپنے دل بر دی۔ او جناب اعلی آسمان دے کیا ہو گیا، زمین دی کیا ہو گیا، فرشتے آدن کیا ہو گیا، اللہ پاک نے فرمایا جبرائیل کیا کھڑا دی کیا ہو گیا، کیا ہو گیا، یار دا یار نال ملاپ ہو گیا۔ صحیح سارا کچھ دیمن دے بعد واری آ گئی ہن ابراہیم دی، او پیو بھی گھولیم، ملک بھی گھولیم، وطن بھی گھولیم، اولاد بھی گھولیم، حالی جی جی کریں دا امداں اللہ سیاں جڈا میری واری آسی تیری خدائی ہلا دے ساں، سارا کچھ نہیں دا میری واری آمن والی ہے۔ آ گئے سی ول بیت اللہ بڑھ گئے، پوتر کو پسینہ ہے، پیو کو گارا لگا کھڑے، پیو آ کے وے ابا کہ جی آ والا اللہ سین نال میری واری آئی، وہاں کہ ابا تو سنبھل کیا دوں، وہاں کہ جیڑا ہوں دی خدائی دا ہیرا ہے آج اوہو منگ دوں وال، میں پیو دیتیم، میں ملک دیتیم، میں سارا کچھ دیتیم، آج بال ہوں کنوں دا حبیب تا مانگ دیکھوں۔ آہا ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھائے پوترا دے ابو دھاں پوں تا گنوں خوشبوں تلا گنو، نبی آکھے نا نا ایویں مزدوری گنسوں کس طرح پسینے دا پیچھے زمین تے ڈھاسی اون کنوں دا حبیب اللہ پہلے منگسوں۔ ہاں صحیح اللہ دے نبی میں ہاتھ اٹھائنا دے، اللہ تیرا گھر بڑیا کھڑے، مہربانی کر ہونی کو آباد کرنا لا محمد عربی بھیج، آگے میرا سونا نبی محمد الرسول اللہ، او صدقے ونیا ایندی جانن والی تو
صدقے ونجا ایندی دئی حلیمہ تو میں کیڑیاں کیڑیاں ایندیاں خوبیاں بیان کراں آگے او سرکار جیندی خاطر خدا زمین بڑھائیے آسمان بڑھائے اے جہاں جس لئی بنایا ہے رب تے دنیا نو سجایا ہے رب جہاں جس لئی بنایا ہے رب تے دنیا نو سجایا ہے رب جنوں عرشیں بلایا ہے رب کیتی سیندی مہمانی لوگو سارے زمانے تو میڈا مدنی لاسانی انجا صفتاں کون بیان کر سکتے چل دے جناب اعلیٰ میرے نبی کو نبوت مل گئی ہے خدا دے گھر کو تالا لگا کھڑے نبی دعا کھڑا منگ دے اللہ سیاں میرے بابے میرے واسطے دعا منگی مدرسہ میرے واسطے بڑھیا ہے سارا کچھ میرے واسطے بڑھیا لیکن کافر بے ایمان میں کوئی دے اندر نہیں آونے دے مہربانی کرتے دی نگری دے اندر دو جوان وسدے او بھی عمرے او خطاب دا پترے او ہشام دا پترے ہی جوڑی وچ کوئی ایک میں کچھ دے تے تیرے گھر دا دروازہ کھول ویسی آکو سبحان اللہ او جناب میرے نبی سونے دعا منگی ہے او ابراہیم دی دعا تے سالیں لگے محمد عربی دی دعا دو ہاتھ پہ اٹھ دین تے عمر تیاری پیا کریں دے آکھو سبحان اللہ او جناب چل دیں جڑ ویلے عمر ابن خطاب آگے امام الانبیاء محمد عربی صلی اللہ علیہ وسلم دے نوکارا دن دروازہ بند کرو ننگی تلوار چیم دے نبی فرمایا یار دیکھن چاہتے سے ان دی لوہے والی تلوار دے اندر زیادہ وار ہے جب میں محمد عربی دی خلق والی زبان دے اندر زیادہ وار ہے ان دی تلوار دی طاقت ریک سو میرے خلق دی طاقت ریک سو او جناب تو سجن کو سلام نہ کرے مہمان کو پانی نہ دے میرے محمد عربی دا خلق ہے دشمن ننگی تلوار چیم دے محمد اور رسول اللہ اٹھی تے استقبال پہ کریں نہانا کھو جو سبحان اللہ نبی سونے آنی میں جفی پئیے نے عمر دی تلوار گر گئی ہے نبی فرمایا عمرہ میں تو تیری طاقت منگدا ہم تو تلوار نہیں بھی چاہ سکدا عمر ابن خطابی میں ہاتھ بات عرض کریں دے سیاں پہلے مرید بڑا اول میری تلوار دی طاقت رکھے او محمد علی جوہر رحمت اللہ علیہ نے فرمایا سنا ہے کہ ان کے دستے کرم پہ پتھر بھی موم ہوتے ہیں جو قاتل بن کے آتے ہیں خلیفہ دوم ہوتے ہیں او جناب خلیفہ بڑھ گیا چل دیں اوڈی آ گیا او یار دے یار بیت اللہ دے اندر تشریف گھننے راکھو سبحان اللہ جھوم دے آمدن ٹہل دے آمدن پہلوانی علی کار او تالا لگا کھڑے صحیح سونے نبی محمد اور رسول اللہ دے یار نے آکے آخری گال پہ کرنو آکے سیاں کیا آڈر ہے محمد عربی فرمایا ہی دا تالا کھولن واسطے رب کنو تے کو منگیا ہم عمرہ دے سونا ہونے منٹ لیندہ ہونے جناب اللہ دیکھتا گنو او میرے کمتر رحمت اللہ علیہ نے آکے اے کعبے دا در کھولن کیتے حضرت عمر بن ٹھن چلا مکے دیاں گلیاں دے وچ حیران کر دشمن چلا آندی لشک سمسیر دی دھم نعرہ اے تکبیر دی کفار نو للکار دا اج یا عمر او سائیں جڑ ویلے عمر سونے نبی دا آئے بیت اللہ دا دروازہ کھلیا کھڑے امام الانبیاء بھی سجدے پہ کریں دے انتے آج مسلمان بھی سجدے کھڑا کریں دے او میں صدقے ونجا عمر تیری جلالتوں صدقے ونجا محمد عربی تیری رحمتوں او تے کو منگن والے خلیل اللہ تو صدقے ونجا عمر تین تے منگن والے حبیب اللہ تو صدقے ونجا آکھو سبحان اللہ او میں آما بھائی زاہد محمود اکھے سی یار میرا سجن آیا او تسا او میں اکھے سا میرے سجن آئے جڑ ویلے عمر سونا آئے محمد عربی اٹھی تے سارے صحابہ کو کھڑے آدیان مبارک ہو تمہیں یارو عمر ابن خطاب آیا مبارک ہو تمہیں یارو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا نبی سونے پوچھے عمر دسات صحیح کیڑی چیز تے کو میری محفل گھنئی ہے او میں تاری منت بیٹھا کرے نا آپ بھی قرآن پڑھو اپنے میری کو قرآن پڑھاؤ اپنے دھیے کو قرآن پڑھاؤ دھی دی آواز دے اندر میرے اللہ اے تاثیر رکھیے او میں صدقے ونیا او بھی کہیں دی ہے ماراں بھی کھاندی رہی ہے قرآن بھی پڑھ دی رہی ہے عمر جری انسان کو قرآن دے حوالے کر دے سا کو سبحان اللہ نبی سونے پوچھے عمر کیڑی چیز تے کو گھنئی ہے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل ملائی ہے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل ملائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے سنی میں نے بہن سے وہ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا او میری بھین جدا تو سیانی ہوں دی ہمیں نبی دے قاتل کو مسلمان کر رکھے نہیں ہمیں آج خدا تے کو ایمان دے بیا کو سبحان
سبحان اللہ. سونے نبی محمد عربی فرمایا ہٹو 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 ہٹو. او سیوں تلوار چ ہم دے نبی سونے فرمایا نہیں نہیں آمڈو اے نہیں ہو سکتا میرا نوکر بڑے ہم دے. آنکھوں چ سبحان اللہ. وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر. وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر. وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر. وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب. یا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم. اللہم صلی علی محمد النبی الامی وآلہ واصحابہ وبارک وسلم. میرا سونا اللہ تیری رضا دی خاطر اے تیرے بانے سردی دے اندر جمع ہیں. اپنی رحمت دے صدقے ہی نیکی دے صدقے ساری زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرماؤ. اللہ سارے میری بھینی بھی نیندر چھوڑتے آئے بیٹھے انہاں دے بھی تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرماؤ. انہاں دی جھولی دے اندر نیک سالے کتب ابدال پیدا فرماؤ. میرا اللہ سارے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرماؤ. میرا پیارا اللہ سب کو بری موت کنوں بری تقدیر کنوں برے حشر کنوں محفوظ فرماؤ. سب کو سچی دل نال توبہ دی توفیق نصیب فرماؤ. اپنے رضا والے کام کراؤ ناراضگی والے کمے کنو سا کو بچن دی توفیق عطا فرماؤ. میرا اللہ کل المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات جو دنیا تو رخصت فرما گئے میرا اللہ انہاں دے قبراں کو باغ بہشت بڑھاؤ. سونا انہاں دے قبراں کو باغ بہشت بڑھاؤ. انہاں دے روحاں کو جنت دے اندر جگہ عطا فرماؤ. یا اللہ بالخصوص ساڈے بزرگ حبیب خان صاحب ان دنیا تو رخصت فرما گئے میرا سونا ان دی قبر کو باغ بہشت بڑھاؤ. ان دے ورثاء کو صبر جمیل دی توفیق عطا فرماؤ. میرا اللہ انہاں دے نیانے دا سونا نصیب بڑھاؤ. انہاں دے بچے دے رزق حلال دے اندر برکت عطا فرماؤ. میرا سونا اپنی رحمت دے نال غیب کنو انہاں دی امداد فرماؤ. تمام دنیاوی اسباب غیب کنو انہاں کو مہیا فرماؤ. کہیں دا محتاج نہ کرو اپنے در دا محتاج کرو. ہر کہیں کو نیک سالے اولاد عطا فرماؤ. سب کو بھی نیک سالے اولاد عطا فرماؤ. اللہ ساری زندگی اسلام والی بڑھاؤ. سب کو موت ایمان والی نصیب فرماؤ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین. آمین برحمتک یا ارحم الراحمین.